والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان. یار عزت مقام عظمت شان ایویں نہیں ملدی، قربانیاں دینیاں پیندیاں نے، کام کرنے پیندے نے، سرکار دی خاطر تن من دن قربان کرنا پیندے. نہیں یقین آندئی تے ویکھ لے میدان بدر حق و باطل دا پہلا مار کئے جناب عبیدہ بن جراح رضی اللہ تعالی میرے محبوب دا کلمہ پڑھن والا عبیدہ اسلام دے پرچم نو غالب کردیاں اسلام دے پرچم نو بلند کردیاں اللہ اکبر اللہ کافراں نال قتال پہ کردے نے. رب العالمین دا قرآن بھی اعلان کر دے، فرمایا او الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا. رب آندا سونے آساں جڑا تانوں دین عطا فرمایا ہے سارے دیناں تے غالب آن والا دین پوری دنیا تے اساں نو غالب کر کے چھڈاں گے. عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ اسلام دے پرچم نو بلند کردیاں جہاد کردیاں شکا باپ سامنے آ گیا. جدو باپ سامنے آیا باپ آخدا پتر میں تیرا باپ ہاں میری گل من، اج محمد دا کلمہ چھڑ دے. عبیدہ بن جراح فرماندے نے ابو جی ٹھیک تساں میرے باپ ہو، میری گل منو محمد دے غلام بن جاؤ. عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ باپ سکا باپ. عبیدہ میرے وال تکے نا، میں تیرا باپ ہاں، محمد دا کلمہ چھڑ دے، میں تینوں کچھ بھی نہیں آکھاں گا. جنگ لگی ہوئے ایک پاسے باپ ہوئے ایک پاسے پتر ہوئے تے پتر ہوئے حق تے. عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ ابو تسا میرے باپ میں مننا واں لیکن میری گل سنو محمد دے غلام بن جاؤ، میں تانوں کچھ بھی نہیں آکھاں گا. باپ کہندا پتر انج نہ کر، کلمہ چھڑ دے، ساڈے وال آ جا، میں تینوں کچھ بھی نہیں آندا. گلاں کردیاں عبیدہ بن جراح نہ مننے کیونکہ حق تے سن، سچ تے سن. اللہ اکبر اللہ. باپ سکے باپ نے حملہ کیتا، باپ نے پتر تے حملہ کیتا، پتر نے اپنے باپ دا حملہ روک کر کے سکے باپ تے حملہ کر کے باپ دی گردن نو تن تو جدا کر دیتا. جدو سکے باپ دی گردن نو تن تو جدا کیتا عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ نے سارا ماجرا عرشاں والے خدا نے ویکھیا ہے. عرشاں والا خدا اعلان کردہ جبریل ہاں رب جلیل کی حکم ہے، فرمایا جلدی کر میرے یار کل قرآن لے جا. رب العالمین دا قرآن بنایا رب نے، جبریل قرآن لے کے آئے. سنیا جے قرآن فرمایا لا تجد قوما یؤمنون باللہ والیوم الآخر یوادون من حاد اللہ ورسولہ ولو كانوا آباءهم أو أبناءهم أو إخوانهم أو عشيرتهم كتب في قلوبهم الإيمان وأيدهم بروح منه ويدخلهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها رضي الله عنهم ورضوا عنه حزب اللہ الا
إن حزب الله هم قرآن دا ترجمہ بندہ سنیا جڑے اللہ تے اللہ دے رسول تے ایمان لے کے آندے ہون آخرت دے دن تے یقین بھی رکھ دے ہون فرمایا انہاں دا بھرا بھی سرکار دا دشمن ہوئے تے وہ اپنے سکے بھرا نوں بھی اپنا دشمن سمجھدے نے انہاں دا باپ بھی سرکار دا دشمن ہوئے اپنے سکے باپ نوں بھی اپنا دشمن سمجھدے نے یا اللہ جنہاں اندر ایک کفیت اے حالت بن جائے کہ اللہ تے اللہ دے رسول دے دشمن نو اپنا دشمن سمجھن نہ بھرا ویکھن نہ باپ ویکھن نہ ماں ویکھن نہ چاچا تایا ویکھن نہ برادری ویکھن ویکھن تے اللہ دے رسول نو ویکھن یار اللہ انہاں نو ملے گا کی فرمایا اولئک کتب فی قلوبہم الایمان رب آندا ہے میں انہاں دے دلاں دے اندر ایمان نور رکھ دینا وا اے او لوگ نے وَيُدْخِلُهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ جنہاں نو قیامت والے دن رب اپنی جنت دا مہمان بنائے گا